توجہ ہن وڈی اماں کہندی ہے آیا ہکلا دے سادیا دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال رلو میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے کیوں اس آکھیا اماں کیوں ویکھن چلی شیر سنی تیرا دل تڑپ جانا ہے وڈی اماں کہن لگی سنے آئے حسدا تے میرا دل کہندا ہے میں جدو شیر پڑھنا ہے سورج بھی شاید سبحان اللہ کہہ رہے ہو اگر شیر سن لوے نا سورج بھی بولے ایسا شیر ہے سننا ذرا نبی دا حسن وڈی اماں کہن لگی سنے آئے حسدا تے دن چڑھ جاتا ہے جیڑا آیا ہے نا کون ہے سنے آئے حسدا تے اے دن چڑھ جاتا ہے توجہ سنے آئے حسدا تے دن چڑھ جاتا ہے انگلی ہلا کے تے چن نو ہلاندا ہے ہائے انگلی ہلا کے تے چن نو ہلاندا ہے گھوٹے چھڑ دو مہربانی کرو یار انگلی ہلا کے تے چن نو ہلاندا ہے وڈی اماں کہن لگی ایسا با کمال دے سادیا دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سادیا دے گھر میں پوچھے عید دے چند کولو عید دا چند ہر بندہ وے دے بھی عید دا چند چڑھے ہے چند وے کے عید کر دے ہو نا شاعر نے آکھیا چند نوہ چننا تینو وے کے سارا جاگے عید کر دا ہے کہتے تو بھی عید کیتی ہے میں پڑھن لگیا شیر وزن کر لیں شیر دا تے پھر اپنے سبحان اللہ دے بھی میں پوچھے عید دے چند کولو کسے تینو عید کرائی چند آکھیا میری زندگی وچ وہ ایک ایہا جائی رات تے آئی کیڑی رات اس ملک رب دی دھرتی تے ایک سونے انگال بھوائی آئی میں تو اڈیل ویکھنے نہیں کہ تسا نہ بولے تو میں ادھر ویکھنا اس ملک رب دی دھرتی تے ایک سونے انگال بھوائی آئی اس انگال دے راز اشارے تے میں ترٹ کے عید بنائی بولی صاحب رہن دے بولو یار اللہ اکبر سلام کرنا جی تھوڑے ذوق ہاں اس لیے کہہ رہے ہیں آیا ہکلا دے سادیا دے گھر ویکھنے تے چلیے آؤ میرے نال سادیا دے گھر ویکھنے تے چلیے انہاں کیا ماں کوئی ہور گل دس کوئی ہور اے جویں درخت ہے نا اے درخت کھڑے تے او اماں کھڑیاں درخت دے تلے کھڑے تے اماں آکھیا انہاں نوں انج سمجھ نہیں آونی میں انہاں نوں انج سمجھانی ہے اماں نے درخت وال ویکھ کے آکھیا ہاں سنے آئے او دے اگے اے رکھ جھک جاندا ہے ہائے ہائے نبی دی شان تے بولے تیری انشاءاللہ نسلہ اللہ پاک قرآن دے حافظ پیدا کرے گا میری دعائیں بولے گا تے سنے آئے او دے اگے اے رکھ جھک جاندا ہے سنے آئے او دے اگے اے رکھ جھک جاندا ہے میرے وال دیکھنا میرے وال سنے آئے او دے اگے رکھ جھک جاندا ہے
زمانہ رک جاتا ہے جس ویلے رکدا زمانہ رک جاتا ہے پتہ نہیں سمجھیں کہ نہیں ایڈی سونی چال سادیا دے کر ویکھنے تا چلیے میرا ویکھنا چاہتا نبی دی چال ویکھنے چاہتا سبحان اللہ کے ذرا آؤ میرے نال سادیا دے کر ویکھنے تا چلیے کو بند کرے انہاں کیا اماں تو پھر کلی نہ سمجھن تے سبحان اللہ ہن اگلی گل اس تو عجیب ہوئے گی اس آکھیا بے حلیمہ اچھا تیرے گھر سونا نہیں بہو سونا ہے اماں کہا نہیں اماں بہو سونا بھی نہیں سمجھو نبی دی عشق ہے جملہ سننا اس آکھیا ہون تو آتی پہی میں سونا بہو سونا ہے اماں نے آکھیا نہیں بہو سونا ہے نہیں اماں کون ہے اماں کہا لگی سب تو سونا ہے ہائے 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 یہ جملہ صرف کو کہہ سکتی تھی اماں حلیمہ میرے نبی واسطے کہہ سکتی بس اللہ تو بعد پوری دنیا کو سونا ہے تو میرا نبی ہے بس سبحان اللہ اس سے بڑھ دی ایک وری اچھی آگا سبحان اللہ اچھا سب تو سونا ہے اماں نے کہا ہاں اماں سب تو سونا ہے اسا کہ حلیمہ کتھو لے کے ذرا تسات سی تعارف تے کروا یوٹیوب تے بڑی لوری مشہور ہوئی ہے لوری دی وجہ